ناندی زندگی وچ زیادہ رقبہ بنا لو، کاراں لے لو، کوٹھیاں لے لو، جائز ہے جتنی ضرورت رکھ، مگر اول نمبر تے جس دا پہلا نمبر ہے اس اللہ نو رکھ بھائی۔ اولاد نال پیار کر، بیوی بچیاں نال اچھا سلوک کر، ماں باپ دی خدمت کر، مگر رب نو بلند رکھنا ہی۔ ہر حال اچ ماں باپ دی خدمت حکم اوف نہیں کرنی، لیکن اگر اس دی نافرمانی تے ماں پیو بھی آکھے تے فرمایا ماں پیو چھڑ دیویں رب نہ چھوڑی۔ یاد رکھائے جوانو، اللہ کل شائن قدیر ہے، اس دی بارگاہ وچ کھلون دینا۔ اساں کی نمازاں پڑھ دیاں تے کی اساں اس دا درس دینا ہے جوانو، تے کی ساڑی نمازاں دی حیثیت ہے جتے سید الساجدین، زین العابدین، سلالت الوسیین، امیر المومنین، جعفر صادق، موسیٰ قاظم، جتے حسین ابن علی دا سجدہ آسمان تے چمک رہا ہے، اتھے دنیا دے سجدیاں دی کیڑی لوڑے۔ ساری زندگی نمازہ پڑھ کے بھی اگلی گل کر کے دنیا حیران کر دیں دن۔ علی دی امام 63 سال دی زندگی سجدے چ گزار کے تے دن روزے چ گزار کے عرش المو کر کے دن میں تیری عبادت تیری جنت دے لالچ نہیں کرنا، آئے ہائے نہ تیری جہنم دے خوف تو کرداں۔ بڑی بڑی نصیحت ہے بھائیو، عبادت کیوں کرنی ہے؟ میں تیری عبادت اس وجہ تو کرداں چونکہ تو لائق عبادت ہے۔ جیڑا سجدہ نہیں پیا کردہ وہ اللہ نو لائق عبادت نہیں پیا مندہ، مندہ بھی ہے تسلیم نہیں پیا کردہ۔ نماز قضا نہ کریں، اس نماز پچھے اتنا ماری بندیاں لی دیاں تھیاں۔